قیامت تک نہ جس نو گرے نہ لگے وچ عرب دے سونا او چن آیا ایک رب تو گھٹ باقی سب تو ود لے کے سونا رتبہ بلند آیا قیامت تک نہ جنوں گرے نہ لگے وچ عرب دے سونا او چن آیا کلے رب تو گھٹ باقی سب تو ود سونا لے کے اور رتبہ بلند آیا 1,24,000 وچوں میرے رب نو او بڑا پسند آیا او دے باج نبی کوئی نہیں آ سکدا سونا نبوت دا بوا کر بند آیا ہر قسم دی حمد و ثنا تعریفات تحلیلات تسبیحات تمجیدات کبریائی بڑھائی یکتائی شہنشاہی بادشاہی اس اللہ احکم الحاکمین دے واسطے جو ہر شاہدہ خالق مالک واسع اعظم مدبر الامور علی کل شیء قدیر فعال لما یرید درود و سلام لکھا کروڑا اربا کربا بے حد و حساب لا تعداد انگن درود و سلام آقا دو جہاں پیغمبر زمان سرور کون و مقام مہر درخیشان حبیب کبریا والگ بتہا نور الہدا شمس الزہا بدر الدجا خیر الورا احمد مجتبا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وعلا آلہ واصحابہ وسلم ساتھیوں دوستوں بزرگوں نوجوانوں اور میرے اس چمم دے لہلہات ہوئے ننے منے طلباء اس گلشن دی پھول اور کلیوں میرے مشفق میرے محسن میرے معزز اساتذہ کرام اور پردہ دے اندر سماعت فرمانے والی میری معززات مکرمات روحانی ماؤں بہنوں جو آیت مقدسہ مطہرہ مکرمہ میں تواڈے سامنے تلاوت فرمائی یقیناً اس آیت دے عنوان تو موضوع تو تسی سمجھ ہی گئے ہو کہ خالق کائنات نے ایک خبر تیرے تے میرے دل دی بہار ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ واصحابہ وسلم نے اس وقت دیتی جس وقت ایک قریش دے لوگ سردار قصی بن کلاب دا گھر جنو دار الندوہ کیا جاندہ ہے میٹنگ ہاؤس اس دے اندر بیٹھ کے منصوبہ بنا رہے نے کوئی کہنا ہے کہ قید کر دیتا جاوے میرے آقا علیہ السلام نو کسے مقام دے اندر پابند سلاسل بنایا جائے زنجیرہ دے اندر جکڑ دیتا جائے تو کئی کہندے نے جلا وطن کیتا جائے ایک منصوبہ پاس ہویا ہے کہ سارے مکے دے جننے بھی قبیلے رہنا سارے مل کے شہید کر دینے خون سارے قبیلیاں چ بٹ جائے گا تو بنو ہاشم بدلہ لین دی انہیں سارے مکے نال تے لڑن دی طاقت نہیں نہ رکھنے تو عرش والے رب نے میرے آقا علیہ السلام نو ہجرت دا حکم دے دیتا کہ پیغمبر تواڈی ہجرت دا حکم تواڈے جان دا ٹائم آ گیا اور پچھلے خطبہ دے اندر میں تنوں دس چڑھیا سی اس تو پچھلے خطبہ دے اندر بھی کہ اللہ تعالی نے پہلے ہی
دار ہجرت وکھا چھڑیا، ہجرت والا گھر اللہ پاک نے نکلا چھڑا۔ گنیا اتار دے اندر رہنے والوں میرے آقا علیہ الصلوۃ والسلام بڑیاں بڑیاں آزمائشاں آئیاں، تکالیف آئے، لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اللہ دی توحید دا پرچار عام کیتا۔ اے کل گزریا 25 دسمبر کرسمس ڈے، ساڑھے کئی نادان لوگ چاہ کے سیاسی وڈیرے کیک بھی کٹ رہے نے، خوشیاں دے وچ شامل بھی ہو رہے نے۔ یاد رکھو جنہ دا نظریہ چاہے وہ ساڑھے مسلمان نے چاہے غیر نے کہ عزیر یا عیسیٰ اللہ دا بیٹا ہے، انہاں لوگاں دے نال قطعاً انہاں دیاں خوشیاں دے اندر اس معاملے دے اندر سپورٹ کرنا جائز نہیں۔ اگر وہ لوگ تیرے قریب نے انہاں نو دعوت دے، اے تیری ذمہ داری یا کل قیامت والے دن تینوں بھی پوچھیا جانا۔ اگر عیسائی تیرے کمی نے تو انہاں دے عقیدے دی اصلاح کر، البتہ دل انہاں دا اسلام والے مائل کرن دے واسطے جے تو خرچ کرے گا تو پھر اللہ بھی تیرے راضی ہو جائے۔ یہ نہیں کہ اس خوشی سے آکھے لو جی مان دے تسی نہیں یا میری طرف تہاڈی عید دا تحفہ، انداز چینج کرنا۔ حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اے ساریاں تکلیفاں اٹھان دے باوجود تسی پھر سمجھ دو کہ وقت آیا کہ سرزمین مکہ نو خیر آباد کہنا پیا، چھڑنا پیا، تے دل میرے آقا علیہ الصلوۃ والسلام دا کعبے دے ولے اینا پیار کعبے دے نال اینا ہے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے حسرت بریاں نگاہاں جدو آسمان والے اٹھیاں نا تے عرش والا رب کہندا سونیا قد نرا تقلب وجہک فی السماء، تیرا حسرت دے نال مدینے جدو میرے آقا علیہ الصلوۃ والسلام پہنچے تے کہنے لگا شریعت نمی لے کے قبلہ تے ساڈا ہی ہے نا۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی دیرانہ خواہش یہ سی کہ اللہ کدو وہ وقت آئے کہ بیت اللہ نے میرا قبلہ بنا دے، اللہ کدو وہ ٹائم آئے اس جگہ تے دسنا اے جانا کہ مکے دے نال محبت، مکے دے نال میرے آقا علیہ الصلوۃ والسلام دی لگن پیار بہت زیادہ ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام مکے دے نال محبت بہت زیادہ ہے، لیکن ادھروں ٹائم آ گیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دوپہر دے وقت گئے نے جا کے کہنے لگے ابو بکر تیاری کر لو اللہ دا حکم آ گیا۔ تے گنیا اتار دے اندر رہنے والوں، اردا گرد تو آنے والوں، قرآن و سنت دے پروانے اور رب کعبہ دی قسم ابو بکر صدیق نو اللہ نے ایویں مقام تے رتبہ نہیں دیتی تے مسرت دے نال نا خوشی دے نال سیدنا ابو بکر صدیق دی آنکھاں دے وچوں آنسو آ گئے۔ سیدنا ابو بکر صدیق رو پے، کیوں؟ پہلے اجازتہ مانگ دے رہے، میرے پیغمبر فرماندے نے اعلیٰ رسلک، ابو بکر ٹھہر جا، جلدی نہ کر، شاید اللہ تعالیٰ تیرا کسی نو ساتھی بنا دے وے یا تینو کسی دا ساتھ نصیب کر دے وے۔ سیدنا ابو بکر صدیق نے اس وقت ہی 2 اونٹنیاں لے کے اس سفر واسطے خاص کر چھڑیاں سن تے جدوں پیغام آیا سیدنا ابو بکر صدیق دی اکھاں دے وچوں آنسو آ گئے، رو پے کہ سونیا میں حاضر۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے کول جا کے کہنے لگے علی اج شام نو میرے بستر تے اے سبز میری چادر لے کے تو لیٹ جانا ہے، اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دے جڑے الفاظ نے اگر میں تیرے سامنے بیان کراں تو میرے آقا علیہ الصلوۃ والسلام سیدنا علی نے فرماندے نے اے علی فَإِنَّهُ لَن يَخْلُصَ إِلَيْكَ شَيْءٌ تَكْرَهُ مِنْهُمْ، علی پریشان نہ ہوئی، بے فکر ہو کے سو جا، دشمن تینوں کوئی بھی نقصان نہیں پہنچا سکتا، دشمن تینوں کوئی بھی نقصان نہیں پہنچا سکیں گے۔ گنیا اتار دے اندر رہنے والوں، زمانے والے ہو، میرے تیرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ السلام نے سیدنا علی نے فرمایا علی اج رات میرے بستر دے اتے لیٹ جانا ہے تے حکم ہویا اج رات نو سفر کرنا ہے میرے آقا علیہ السلام نے سیدنا ابوبکر صدیق نو پہلے اطلاع دے چھڑیے کہ سفر دیاں تیاریاں کر چھڑیاں نے زمانے والے ہو دسو تے صحیح نہ ایمان دے نال شان اللہ پاک نے سیدنا علی المرتضیٰ نو دیتا وے ایک شان اللہ پاک نے اس رات سیدنا ابوبکر صدیق نو عطا کیتا وے سیدنا علی المرتضیٰ نو شان دیتا ہے میرے پیغمبر دے بستر تے لیٹ کے شانہ پا لیاں نے تے سیدنا صدیق اکبر نو شان دیتا ہے کہ نبوت نو میرے ابوبکر دے کندیاں تے سوار کر کے اللہ پاک نے شانہ عطا کر چھڑیاں نے رات دا وقت ہویا میرے آقا علیہ السلام نو عرش مولا رب کہندا سونیا ایک مٹھی بار ریت ایک مٹھی بار مٹی لے کے انہاں دے ولے سٹنا تیرا کام ہے انہاں نو پتہ بھی نہیں لگے گا تو کدوں انہاں دے اندروں نکل جائے گا اللہ کے اعلان فرماندے وما رمیت اذ رمیت ولکن اللہ رما فرمایا سونیا ہاتھ تیرے ہاتھاں نے سٹن دا فیل کیتا وے سٹنا تیرے ہاتھاں دا کمال ہے اگے انہاں دے اندر اثر رب نے انج دا پیدا کیتا اے مٹیاں ندیاں اکھاں جگرا پہنچ سکیے اے سونے رب دا کمال ہے کہ میرے آقا علیہ السلام جاندے نے تے مڑ مڑ کے کعبے دے ولے ویندے نے فرمایا کعبہ میں محمد دا دل نہیں کردا تینوں چھڑ کے جاواں پر میں کی کراں تیرے باسیاں نے میرے ایتھے نکلن تے مجبور کر دیتا ہے مینوں جام تے مجبور کر دیتا ہے میرا دل تے کردا سی تیرے اندر نمازاں پڑھدا ایتھے دعوت و تبلیغ دا کام کردا لیکن تقدیر دیاں گلاں سنے رب نو معلوم نے مڑ مڑ کے ویندے نالے انجواں نے کیریاں مڑ مڑ کے ویکھن نالے انجو نے کیریاں رب نے چک لیاں ایتھو رزق دیاں ڈیریاں کر سامنا کر سافر زیارتاں تیریاں مڑ مڑ کے ویکھن نالے مڑ مڑ کے ویکھن نالے دیکھ میرا پیغمبر روانہ ہویا سونے آؤ میرے پیغمبر کنے مجبور ہونگے میرے پیغمبر دے دل دی حضرت سرزمین مدینہ دے نوٹ دے کر دے سینا جدو اللہ پاک نے بیت اللہ نو قبلہ بنا چھڑے آؤ میرے پیغمبر دا حضرت بنیا چہرہ اللہ پاک نے قرآن دے اندر ذکر کرے آوے اے جاندے آؤ میری جماعت دا شہر تڑپے آؤ کہ میرے پیغمبر دا علیہ السلام دی محبت موڑ موڑ کے بیکھن نالے ہنجون کیریاں اللہ لے چوک لیاں ایتھو رزق دیاں ڈیریاں کر سامنا کر سافر زیارت تیریاں رب نو معلوم ہے گل تقدیر دی جو گوسم دی ڈٹھے جگام دے پیر دی میرے آقا علیہ السلام فرمام دے لیا کعبہ چامدہ سی دل ایتے پڑھدا نمازاں میں لوکام دے کنی پاندہ انیک آوازاں میں چامدہ سی دل ایتے چامدہ سی دل ایتے پڑھدا نمازاں میں لوکام دے
کم نہیں پاندا انیک آوازاں میں اللہ دے اگے کردا عجز نیازاں میں پر تیری اولاد نہیں ہو نیک خمیر دی پر تیری اولاد نہیں ہو نیک خمیر دی جو کوسنی ڈجی جگم دے پھر دے زمانے والے ہو مینوں دس دے سینا یارا اج اپنا گھر چھڑنا کڈا اوکھا ہوندا ہے اپنے بہن برا رشتہ دار چھڑنے کڈے اوکھے ہوندے نے میرے پیغمبر نے سارا کچھ چھڈیا تے او کعبے دے نال جڑا پیار نا یہ نویں جدوں میرے آقا نے الوداع آکھیا تے یار غار میرے آقا علیہ الصلوۃ والسلام اے غار سفر اے غار یار سفر بنن لگا میرے آقا علیہ الصلوۃ والسلام مکے تو 4 میل تے 6 کلومیٹر میرے آقا علیہ الصلوۃ والسلام یہ غار سور دے اندر چلے جاندے نے نا یہ غار سور دے اندر جا کے چھپ جاندے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے جان تو پہلے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ لوگوں کون ہے ابو بکر صدیق میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ہر کام میں آنے والا ہے ابو بکر صدیق سفر سے نظر آئے گا ابو بکر نظر آئے گا حضر وچ نظر آئے گا ابو بکر نظر آئے گا میرے پیغمبر نے ہر جگہ تے دفاع کردہ نظر آئے گا ابو بکر نظر آئے گا جدوں سارا زمانہ میرے پیغمبر دی معراج نو جھٹلاندہ نظر آئے گا تصدیق دیاں مورا لاندہ نظر آئے گا تے ابو بکر نظر آئے گا لوگوں کون ہے ابو بکر کون ہے ابو بکر وہ جدی یاری دا پہلا نمبر ہے جدی یاری دا پہلا نمبر ہے جیڑا یا چوی روزے دے اندر ہے جدی یاری دا پہلا نمبر ہے جیڑا یا چوی روزے دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر اللہ نے پھر انجدہ منوایا آج بھی جگ ماندا ہے کہ مصطفیٰ کا ہم سفر ابو بکر رتبہ جس کا عرش پر ابو بکر لگتا ہے نعرہ فرش پر ابو بکر لٹایا جس نے اپنا گھر ابو بکر سبحان اللہ اور اللہ تعالیٰ نے کیوں عظمتا جدی یاری دا پہلا نمبر ہے جدی یاری دا پہلا نمبر ہے یہ ساری جماعت عقیدہ انشاءاللہ وہ جدی یاری دا پہلا نمبر ہے جیڑا یا چوی روزے دے اندر ہے جدی یاری دا پہلا نمبر ہے جیڑا یا چوی روزے دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر وہ جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جس دم میرے آقا دا دشمن زمان لاغا جس دم میرے آقا دا دشمن زمان لاغا اس ویلے آقا دا ابو بکر دیوانہ ہا جس دم میرے آقا دا جس دم میرے آقا دا دشمن زمان لاغا اس ویلے آقا دا ابو بکر دیوانہ ہا رب چون کے یارن یار دیتا اللہ چون کے یارن یار دیتا نال توڑ دا پہرے دار دیتا اللہ چون کے یارن یار دیتا نال توڑ دا پہرے دار دیتا میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر اللہ نے منوایا تے ایمان والے من دینے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر قرآن کھول رب دا پڑھ اس ہوں ما فی الغار سفر
لئی سفر وچ آقا نے کیتا ہے جس نو تیار قرآن پڑھ رب دا قرآن کھول رب دا پڑھ اذہو ما فی الغار سفر لئی آقا نے کیتا ہے جس نو تیار جدہ در محبوب کھڑکایا ہے جدہ در محبوب کھڑکایا ہے جدہ در تے آقا آیا ہے جنو نال آقا بلایا ہے جنو نال آقا بلایا ہے جن بار نبوت چایا ہے جنو نال آقا بلایا ہے جن بار نبوت چایا ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر یاری دا پہلا نمبر جیڑا یا چوی روز دے اندر یاری دا پہلا نمبر جیڑا یا چوی روز دے اندر سونے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر زمانے والے ہو ابو بکر نے میرے آقا علیہ السلام کندھیاں تے اٹھایا تے اٹھا کے اے لمبی کاٹی سیدنا ابو بکر نے چھڑی اور حدیث تسی سنیے کہ میرے آقا علیہ السلام نو شان اللہ پاک نے انہا عطا کیتا ہے کہ زمانے دے اندر میرے آقا دے شان دیا کسے دا شان اور لوگوں اس مقام دیا کسے دا مقام ہی نہیں تو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی گل اقتصاد نہ چلاما گیا کہ گئے کار نو صاف کیتا اور میرے آقا علیہ السلام نو کہنے لگے سونے ہو ہون اندر آؤ صفائی ستھرائی کی تھی تو میرے آقا علیہ السلام غار دے اندر داخل ہو گئے گال اقتصاد دے نال 3 دن میرے آقا علیہ السلام نے غار دے اندر قیام فرمایا 3 راتاں قیام فرمان تو بعد میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اور یار غار ایسے جگہ تو لقب ملیا یار غار سفر دا ساتھی غار دا ساتھی تے اللہ نے پھر مزار دا بھی ساتھی بنا نال سواد تک قیامت تک انشاءاللہ یہ رتبہ تے شان بلند رہنا ہے اور ابو بکر واحد و صحابی ہے جنہوں اللہ دا قرآن بھی کہندہ ابو بکر صحابی سبحان اللہ یہ شان اللہ پاک نے سیدنا ابو بکر صدیق دیتا ہے سیدنا ابو بکر صدیق اس جگہ تے پریشان کیوں ادھروں کفار دیاں دوڑاں لگی ڈھونڈ رہنے لب رہنے تے لب دیا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے فرماندے نے لوگوں رب کعبہ دی قسمیں میں اپنی جان دی فکر نہیں ہے اپنی جان دی پرواہ نہیں ہے میں فکر بخاری اور مسلم دے اندر روایت سیدنا ابو بکر صدیق فرماندے نے جو کفار اگر قدمہ دے تھلے نیچے ویکھ لیندے تے سانو ویکھ لیندے جبکہ میں اپنی جان دی فکر نہیں ہے اگر میں فکر ہے میرے پیغمبر نو کوئی تکلیف نہ آ جائے میرے پیغمبر نو کوئی تکلیف نہ آ جائے اس وقت ابو بکر دی گھبراہٹ دیکھ کے میرے آقا فرماتے ہیں ابو بکر لا تحزن ان اللہ معنا اے ابو بکر تو پریشان نہ ہو اللہ اپنے دوما دے نام معنا اللہ اپنے اور بولو اللہ اپنے نام جو دوسرے الفاظ حدیث دے سنے اس شان مقام اگر ملیا تے ابو بکر نو ملیا میرے آقا علیہ السلام فرماندے نے یا ابا بکر ما ظنک بسنین اللہ ثالثہما ابو بکر او تیرا انہاں دے بارے کی خیال ہے جنہ دوواں دے نال تیسرا اللہ ہے یا ابو بکر تیرا انہاں دوواں دے بارے کی خیال ہے جنہ دے نال تیسرا کون ہے پتہ گیا اس جگہ تے میرے آقا نے ابو بکر نو مقام شان اللہ نے عزت دیتی ہے میرے آقا فرماتے ہیں ابو بکر جی میں اللہ میرے نال ایویں اللہ بولو ایویں اللہ تیرے نال ہے ابو بکر تو ٹینشن نہ لے اللہ اپنے نال ہے فرمایا جی میں اللہ میرے نال ہے ایویں اللہ تیرے نال ہے ٹینشن نہ لے اللہ ضائع نہیں کرے
اور اس جگہ تے میرے آقا علیہ السلام دا جانی سار ابو بکر دا گھرانہ جدو اس غار دے اندر قیام کیتے ابو بکر دے گھرانے دیاں نے بڑیاں قربانیاں نے رب کعبہ دی قسم سیدنا ابو بکر دا غلام عامر بن فہیرہ اور سیدنا اسماء بنت ابی بکر لکھن والے لکھیا کھانا پہنچان دی واری آئی تے کوئی چیز نہ لبھی تے اپنا ڈبٹے نو سیدنا اسماء بنت ابی بکر نے دو حصیاں دے وچ تقسیم کر دی اسے وجہ تو ذات النطاقین یہ لقب عطا کیتا گیا سیدنا اسماء بنت ابی بکر دیاں بھی بڑیاں قربانی ہیں جس وقت لکھن والے لکھیا گھر دے وچوں سیدنا ابو بکر چلے گئے ابو قحافہ باپ بڑا پریشان بار بار دیکھدا رہا ابو بکر نہیں آیا یہی بیٹی گھر دے اندر تسلیاں دے اور ابو بکر دا گھرانے نے پھر سیدنا عامر بن فہیرہ دن دے اندر بکریاں چرایا کر دے مکے دیاں خبراں حال حوال نوٹ کیتا کر دے شام نو جدو آندے نالے دودھ میرے آقا علیہ السلام ابو بکر نو پلاندے اور نالے مکے دیاں خبراں تیسرا دن عبداللہ بن اریقط اللیثی کافر لیکن معاہدہ ہو چکیا ادھرو سو اٹھاں دا اعلان بھی ہو گیا لے کے راستے تے نکل گیا حضرات اس جگہ تے نوٹ رکھے آجے گل سنن والی سمجھن والی کافر سی لیکن اپنے وعدے جو نے پاس داری تھوڑے پیسے چھڑ کے زیادہ انعام لے سکتا سی بولو مخبری کر دیندا دس دیندا چال بدلے میں 100 اٹھ لے آج مسلمان میرا پیغمبر فرمائے لا ایمان لمن لا امانت لہ ولا دین لمن لا عہد لہ فرمایا اس بندے دا کوئی ایمان نہیں جس بندے دے اندر امانت داری نہیں اس بندے دا کوئی دین نہیں جس بندے دے اندر وعدے دی پاسداری اج لوگ ساڈے نال لین دین تو گھبراندے کیوں وجہ کی ہے نہ ساڈے اندر امانت داری رہی ہے نہ ساڈے اندر وعدے دی پاسداری وہ کافر ہو کے آدھے وعدے دا پکا رہا پھریا نہیں پکا رہا اپنے وعدے دا تے اج دا سی مسلمان اسی اس پیغمبر دی امتی ہیں حضرات سوچئے لمحہ فکری ہے تیرے میرے وعدے دا مطلب ہے پھر تیرے نالو او آدھے زبان دا پکا ہے اسی اپنی زبان دے کچے تھے گل کرنے آگے قدم تے مکر جانے مدد کیتی ہے جیتے تو غلطی ہوئی تو من اللہ تیری اصلاح کرے اللہ تینوں بظاہر نقصان نظر آئے گا بڑا بڑا تیرا نقصان لیکن رب کعبہ دی قسم ایک وقت آئے گا تیرے نقصان دے اندر اللہ فائدہ بھی پیدا کر کے اللہ فائدہ بھی پیدا کر زمانے والے ہو گل اختصار جنال چلاوا میرے آقا علیہ السلام اس سفر تے جدو روانہ ہوئے نے میرے آقا علیہ السلام جدو مدینے والے روکی دا ربیع الاول دا مہینہ وے راج کول دے مطابق میرے آقا علیہ السلام جا رہے نے ادھر سراقہ بن مالک بن جوشم انہوں نے جدو ویکھیا کہ میرے آقا علیہ السلام کہنے لگا جو 100 اونٹ دا انعام میں لواں گا میں حدیث دیاں کتاباں دے اندر پڑھیا سراقہ اپنا گھوڑا دوڑاندا تے گھوڑا زمین دے اندر دنس گیا ادھر زمین دے اندر گھوڑا دنس گیا بڑی مشکل دے نال ایڑی چوٹی دا زور لگا کے کہندا میں سجر کیتی گھوڑے نو ڈانٹے آؤ ڈانٹوں تو بعد جڑو با مشکل گھوڑا زمین دے اندروں نکلے آؤ میں تھلے اتر کے ویکھیا تے کوئی گڑا بھی نہیں ہے ایک دما سامان دے ولے اٹھدا مینوں نظر پہ آندا وے سراقہ کہنے لگے میں سمجھ گیا وا گڑا بھی موجود نہیں ہے گھوڑا زمین دے اندر دنس گیا وے تے دما سامان تے جا رہا میں سمجھ گیا اے عام انسان نہیں ہے اے بڑی عظمت والا انسان ہے کہنے لگے پہلے ارادہ اچھا نہیں ہے پھر میرا ارادہ بدل گیا نیت بدل گئی ہے میں آواز دی تھی کولے پہنچے آؤ میرے آقا علیہ السلام نے خدمت کے اندر عرض کی تھی کملی والے آؤ اے میرا ذات راوے اے میرے ولو قبول فرما لو میرے آقا علیہ السلام نے فرمایا لین تو انکار کر دیتا ایک لفظ کہنے فرمایا آن والیاں نو ساڈے بارے خبر نہیں دینیاں آن والیاں نو
تینوں ساڑھے بارے دسنا نہیں ہے تے سیدنا عمر بن فحیرہ نے یہ بھی کولنے کہنے لگے سونیو یہ تھے منو امان لکھ دے وہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے امان لکھ دی تھی کہ نال فرمایا سراکاؤ ایک وقت آئے گا ایک ٹائم آئے گا اللہ تعالیٰ تینوں کیسرو کسرا دے کنگن پہنا دین گے اللہ تینوں عظمتہ دین گے شانہ دین گے زمانے والے ہو میرے پیغمبر دی نبوت والی زبان جو نکلے کوئی الفاظ نے کہ گل میں تیرے سامنے چلاواں سراکا نو کنا یقین جس جندہ میرے پاک پیغمبر علیہ السلام نو منے آوے پھر دلوں منے ایتھو نہیں منے ایتھو منے ایسا منے ایسا منے دیکھنا تیرا ایمان دادا کرنے واسطے اس حدیث نو تیرے سامنے بیان کروں ایک دن چل دیاں وقت آ جاؤ سیدنا شراکا میرے پیغمبر علیہ السلام دی وفات تو بعد سیدنا شراکا بڑے بیمار ہو گئے ویکھن والے انجی سمجھ دینے جمیں آخری وقت آئے گا آخری وقت آ گئی ہے آخری ٹیم آ گیا ہے لیکن سیدنا شراکا دا ایمان دیکھنا کہنے لگے لوگوں رب کعبہ دی قسم ہجے من موت نہیں آنی ہجے من موت نہیں آئے گی تے لوگ کہندے نے اے شراکا نبی دے جانی شار کہندے نے یار تے وقت اللہ پاک نے لکھے آوے کوئی اج ٹریا کس کل جانا کوئی اج ٹریا کس کل جانا نہیں موت کسے تو ٹل جانا نہیں موت کسے تو ٹل جانا کوئی اج ٹریا کسے کل جانا تیرے میرے کل ورنٹیاں نہیں ہے تیرے میرے کل ایک منٹ دی مولت نہیں ہے اے اللہ پاک نے وقت اپنے کولے رکھے ہے کوئی اج ٹریا کسے کل جانا نہیں موت کسے تو ٹل جانا نہیں موت کسے تو ٹل جانا ہو نہیں آنا کم جوانی لے اس جوانی دے اندر پیر رکھ گئے رب دیاں بڑیاں بغاوتاں کیتیاں نے رب دیاں بڑیاں نافرمانیاں کیتیاں نے بڑے بڑے ظلم جوانی دے اندر کرنے والے ہو نہیں کم نہیں آنا کم جوانی لے جد ٹوٹنا ہے سادی تانی لے نہیں آنا کم جوانی نے جد ٹوٹنا ہے سادی تانی نے اے تیرے پاکستان دا جارا پہلوان ایک کھاڑے کے اندر اتریا کر دا ہمیں بازو کھڑا کر کے لوگاں نو للکاریا کر دا سی ہے جڑا میری کوئی کنڈ لا جاوے دنیا دے اندر زندگی دے اندر کوئی مائی دا لال کنڈ نہیں لا سکیا ادھروں آخری ویلا آیا اسپتال دے اندر تے ایک آن والا سوال کیتا ہے جارے دس تے سینہ کی صورتحال ہے جارے پلوام دیا اکھاں تے وچوں آنسو آ گئے زارو کی دار روئی جاندا کہنے لگا یارا کی دسا او انسانا ہمیں میدان دے اندر بازو کھڑا کر کے للکاریا کردا سی زندگی دے اندر کوئی کانڈ نہیں لا سکیا وقت میں دیا گیا ہے ٹائم میں دیا گیا ہے ہن بازو بھی نہیں میں ہلا سکدا اپنا بازو بھی نہیں اٹھا سکدا ویرا یہ زندگی اللہ پاک نے نظام بنایا تلکل ایام نداولھا بین الناس اللہ فرماندے نے زندگی اے ہیر پھیر دا نام ہے میاں اے سرکلے چلدا جے اتے آئے ہیں تے نیچے بھی آنا ہے صدا وقت ایک جیسا نہیں رہندا صدا ٹائم ایک جیسا نہیں رہندا او وقت نو یاد رکھیا کر اپنے پیغمبر دیا سنتاں نو سامنے رکھیا کر ادا سچا امتی بن جا رب کعبہ دی قسم نبی دی محبت تیرے دل دے اندر بیٹھ گئی نا یہ نبی دی سیرت نو اپنا لویں گا اللہ دنیا بھی سوار دے گا اللہ آخرت بھی سوار دے گا یہ دنیا دا بھی راہبر ہے یہ دنیا دا بھی رہنما ہے یہ دی سیرت دے چلن دے نال اللہ دنیا بھی سوار دیندا ہی اللہ آخرت بھی سوار دیندا اللہ دنیا بھی بہتر کر دیندا میاں اللہ آخرت بھی
بھی بہتر کر دے گا او نہیں آنا کم جوانی نے او جد ٹوٹنا ہی سادی تانی نے او نہیں آنا کم جوانی نے مٹی دا جو مٹی گونا کاتی بلے بلے مٹی دا تو مٹی گونا ہمیں فخر و تکبر نہ کریا کر ہمیں لالا لالا نہ کریا کر لڑائی جھگڑے میاں نہ کریا کر اللہ تو ڈر جا منیا جے تو طاقتور کہ رب دے بندیاں تے ظلم نہ کریا کر اللہ دے بندیاں تے کیتے کوئی ظلم اللہ دی بارگاہ دے اندر تینوں کھڑا کر لین گے اللہ دی بارگاہ دے اندر میاں پکڑیا جائے گا تے جن دنیا دے اندر ڈر جائے گا اسی ایسے لوگاں نوں بھی ویکھیا رب کعبہ کی قسم ہے یہ ساری زندگی ظلم و ستم کرنے والے جب اللہ نے دل دی کایا پلٹی ہے نا یہ نہ ہاتھ بن بن کے لوگاں دیا زمینہ بھی واپس کی دیانے یہ ہاتھ بن بن کے اپنے ظلم دے بدلے بھی معاف کروائے اپنے ظلم بھی معاف کروائے لیں کہنے لگے بدلہ لینا جتے بدلہ لے لو لیکن اللہ دعواز دے میں زندگی دے اندر معاف کر دیو سونے جو بندہ قبر والا رخ ویندہ ہے نا حشر والا رخ ویندہ ہے اللہ دی بارگاہ دے اندر کھڑا کھون والا رخ ویندہ ہے پھر انسان ظلم بھی برداشت کر جاندہ ہے پھر انسان اپنے آپ دے اٹھے بڑیاں چیزاں برداشت کر جاندہ ہے وہ نانا میاں مٹی دا تو مٹی گونا تے کاجی بلے بلے آج تو مٹی اتے بندے آ تے کل تو مٹی چلے کیڑی چیز دا مان کتے نو کیے تیرے پلے 900 سال 900 سال جیلے پاویں کہ جانے مٹی تھلے 4 دن دا میلا دنیا 4 دن دا میلا دنیا اس زندگی دے اندر لوگوں زندگی ایک بار ہے زندگی ایک بار ہے زندگی دوبارہ نہیں ملنی میں رب دعویٰ دے کے کھوا گا گدیاں والے ہو گندیاں والے ہو نوجوانوں بزرگوں تے بابے ہو نہیں میری اماں بہنوں بیٹیوں توجہ میرے والے کرے آج زندگی ایک بار ہے زندگی ایک بار ہے زندگی دوبارہ نہیں ملنی اس زندگی دے اندر اپنے کندیاں تے زیادہ بوجھ نہ لے کے جایا جائے رب کعبہ دی قسم ہے اوتھے کوئی کسے دا بوجھ اٹھان والا نہیں ہو اوتھے کوئی کسے دے کم آن والا نہیں ہو اوتھے کوئی کسے دا ساتھی نہیں ہو اوتھے ساتھی بنے گا دنیا تے تیرا صبر کیتا ہویا اوتھے ساتھی بنے گا تیرا اچھا اخلاق اچھا رویہ اچھا برتاؤ لوگاں دے نال تیرا پڑوسیاں دا خیال رکھنا تیرا ساتھی بنے گا اوتھے ساتھی بنے گا پیغمبر دی حدیث دا ادب تیرا ساتھی بنے گا اوتھے ساتھی بنے گا یہ عمل تیرے ساتھی بنن گے 4 دناں دا میلا دنیا پھر مٹی دی ڈیری نہ کر بندیا میری میری نہ میری نہ تیری
سارا مال کوٹھیاں بنگلے جدو تیرا روح والا پنچھی ایویں آزاد ہوئے گا کاندے واسطے کمامدا رہیا سکھ واسطے سکھ دے قسمت نال سونیا جے تینوں رب دی شریعت دے اندر سکھ نہیں ملیا تے رب کعبہ دی قسم ساری دنیا بھی فتح کر لے سکھ نہیں مل سکدا جے سچا مسلمان بن کے تو سکھ نہیں لے سکدا تے پھر اللہ پاک نے تیری قسمت دے اندر سکھ نہیں رکھیا کوئی آج ٹریا کسے کل جانا نہیں موت کسے تو ٹل جانا ہو نہیں ہویانا کم جوانی نے جد ٹوٹنائی سادی دانی نے تے چڑھ موڈیا چل سو چل جانا نہیں موت کسے تو ٹل جانا او سب انگا ساکا یارانو چھڑ ٹرنائی باغ بہارانو او سب انگا ساکا یارانو چھڑ ٹرنائی باغ بہارانو سارا چھڑتے تو چل جانا نہیں موت کسے تو ڈل جانا آخری گلہ تے میرا سلام ہے سیدنا سراقہ نو کہنے لگے اے سراقہ موت دے بارے کوئی انسان دے اندر نہیں جرت نہیں ہے تو کہنا میں نے موت نہیں آنی یہ کیویں ہو سکتا ہے سیدنا سراقہ فرمان دینے ایک جرت میں نے اگر دیتی ہے میرے پیغمبر دی اس زبان نے دیتی ہے میرے پیغمبر نے کیا سی اے سراقہ ایک وقت آئے گا کہ ٹائم آئے گا اللہ تیرے ہاتھ دے اندر کیسوں کی ذرا دے کنگن پہنان گے فرمایا ساتھیوں ہجے وہ وقت نہیں آیا میں سراقہ دے ہاتھ دے اندر کیسروں کی ذرا دے کنگن نہیں آئے میں موت کیویں آئے گی میرے پیغمبر دی تے حدیث نہیں پوری گئی جنی دیر حدیث پوری نہیں ہو سکتی اتنی دیر سراقہ دے اندر جرت ہے زمانے والے وقت چلتا رہا وقت چلتا ہے وقت رکنا نہیں ہے اللہ پاک نے وقت کی خوبی رکھی ہے لوگوں وقت ایک جیسا نہیں ہو رہندا تو سوچتے سینا جدو اللہ نے تینوں عدم تو وجود عطا کیتا کہ تینوں اپنا بچپن یاد نہیں ہے لڑکپن یاد نہیں ہے جوانی یاد نہیں ہے اور روزانہ مسائل لے کے سورج آندا ہے اے تیرے تے مسائل چھڑ کے طلوع ہو جاندا ہے دنیا دے مسائل دے پیچھے تے لگن دوڑ رہے ہیں اور کبھی قبر نو بھی یاد رکھیا کر کبھی حشر نو بھی یاد رکھیا کر کبھی سوال و جواب والی گھڑی نو بھی یاد رکھیا کر کبھی اس ویلے نو بھی یاد رکھیا کر میاں اللہ پاک نے اپنے سامنے ہر انسان نو کھڑا کر لینا جنی دیر چار سوالاں دا جواب نہیں قدم چکنا تے بڑی دور دی گل ہے قدم ہلان دیاں بھی اجازت نہیں ہونا میاں بدل لے اپنے دل دی دنیا بدل لے توجہ اپنے رب دے ولے کر لے پھر وقت چلدا رہا وقت چلدا رہا او ویلا بھی آن پہنچیا اللہ پاک نے کیسو کسرا فتح کر دی جاوے کہ مسجد نبوی دے اندر مال غنیمت دے ڈھیر لگ گئے ایک کیسو کسرا تے جنگل سیدنا سراقہ دے ہاتھ دے اندر آئے لے گندیا والے ہو کہ سیدنا سراقہ دی اکھاں دے وچوں آنسو آ گئے رون لگ پے زرو کی تار اکھاں دے وچوں آنسو نے کہندے لوگوں او گھڑیاں مک گئیاں او ویلا مک گیا جدوں میں کیا کردا سی سراقہ نو موت نہیں آئے گی ہن مینوں اپنی زندگی دا ایک لمحے بھر دا بھی پتہ نہیں ہے اللہ دا پیغام کدوں آ جائے اے مسلماناں تو کیسا مسلمان ہے قبر نو یاد رکھیا کر حشر نو یاد رکھیا کر او وقت آن والا ہے او ٹائم آن والا ہے میاں جدوں تو تے میں قبر دے اندر تنے تنہا جاواں گے رشتہ دار بھی واپس آ جان گے اے چار بھائی دولت بھی واپس آ گئی تیرے نال رہے گا تیرے اعمال رہن گے تیرا بندیا قبر ٹھکانا پھر مڑ کے کوئی نہیں آنا او مینوں دسو امام دے نال اے اج ٹکر اپا جننے دفنائے نہیں کدی کوئی واپس آئے دسو کدی کوئی واپس آئے نے کہ میں تانوں یقین کرو تکلیف نہیں دینا چاہتا میں صرف ایک محبت دے نال میسج دینا چاہتا جنوں نہایا بھی آپ
کفنایا بھی آپ منجی تے چایا بھی آپ تے کفن دے وچ قبر دے وچ اتاریا بھی آپ تے مٹی بھی آپ پائی ہے کہ مٹی پا کے سارا کچھ کر کے بعد تو آکھے اے اللہ ہے اے دین والا ہے ہن مینوں دس جنہیں نو قبر چ پایا او اللہ ہے کہ جڑا پیا گیا او اللہ آپ ہی سارا کچھ کر کے دے بعد آپ ہی رتبہ دے دیتا ہی نا میرے برادر اللہ کو ڈر اے چیزاں تے غور تے کر میں تینوں چھیڑنا نہیں چاہتا میں تینوں تھوڑا درد دینا چاہنا ویرہ تھوڑا جا سوچ دے صحیح تھوڑا جا ذرا عقل تو کم دے لے اینے دے کم نہ کر اے جیڑے ٹوہ جان دوبارہ آیا کر دے نہیں آیا کر دے او تیرا بندیا قبر ٹھکانا تے مڑ کے کوئی نہیں آنا تیرا بندیا قبر ٹھکانا پھر مڑ کے کوئی نہیں آنا تو ہے راگیر مسافر ٹور بنجنا ایک دن آخر میں راہگیر مسافر ٹور بنجنا ایک دن آخر تو ہے راہگیر مسافر ٹور بنجنا ایک دن آخر تو چھیتی ہے ٹور جانا پھر مڑ کے کوئی نہیں آنا تیرا بندیا قبر ٹھکانا تے مڑ کے کوئی نہیں آنا تینوں لگ دے آپ نویسن نویسن مطلب نوانا تینوں لگ دے آپ نویسن تیری وانج کے قبر بنیسن تینوں لگ دے آپ نویسن تیری وانج کے قبر بنیسن تیری باج کے قبر بنیسن تے کچھ چھیتی ہے دفنانا پھر مڑ کے کوئی نہیں آنا گلہ ساڑیاں یاد کرے سے گلہ ساڑیاں یاد کرے سے جد تنہائی اندر جا سے گلہ ساڑیاں یاد کرے سے جد تنہائی اندر جا سے کدی گلہ بے کے سوچ دے سینا کدی گلہ بے کے کورو فکر تے کرتے سینا میں تینوں کہنا کی چاہنا وا یہ تیرے تو پہلے سوچ دے سینا تیرے وڈیر دادے پردادے کس جگہ تے گئے ہمیاں یہ انہاں دا نام و نشان نہیں ہے پھر ایک وقت ان قریب آن والا ہے تو اپنی عمر تو اگر نہیں حساب لیا ایک بندہ نا گل بنی ہے کہ جی کیویں پتہ لگے گا کہ ایک بندہ ہوندا موت دے فرشتے دے نال ملاقات ہوئی موت دے نال ملاقات ہوئی تے کہنے لگا جدو تو آنا نا میں دسنا ہے میں کہا میں تے خود تے نہیں دساں گا البتہ قاصد آئے گا میرا جدو بالکل اس بندے دا ٹائم آ گیا بندہ کہنے لگا تو تے کیسے قاصد آئے گا قاصد تے آیا ہی کوئی نہیں تجھے تے ڈائریکٹ آ گیا میں کہا جدو تو جوانی چڑھیا جوانی چڑھو تو بعد بڑھاپا آیا ایک قاصد پھر وال چٹے آنے شروع ہو گیا اے بھی قاصد ہے پھر تیرا جسم تیرا ساتھ چڑھنا شروع ہو گیا سارے قاصد ہی قاصد تے بھیجے نے لیکن تو سمجھے اور کملیا جدن اللہ نے جوانی کہا ایک بار کتنے جانا صدا جوانی نہیں یہ صدا بچپن نہیں لڑک پن نہیں کہ پھر صدا جوانی بھی جدو اللہ نے تینوں عروج کر دیتا ہے نا آتا سید عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عمر بن خطاب رضی اللہ تعالیٰ مسجد نبوی دے سیل اندر جدو مال غنیمت دے ڈھیر لگ گئے نا تو سید عمر بن خطاب یا اکھا دے وچوں آسمان مسجد نبوی چ مال غنیمت دے ڈھیر اللہ تعالیٰ نے مال دولت دی ریل پیل کرتی اکھا چوں آنسو اکھا وچوں آنسو صحابہ نے پوچھا یا امیر المومنین وجہ کی ہے فرمایا جنہوں اللہ تعالیٰ جب پھر کسی قوم اللہ ترقیہ عطا کر دے پھر سمجھ لو اس قوم دے زوال دا ٹائم ہو گیا اج اللہ نے اگر ترقیاں عطا کر دی دینا مطلب ہے زوال بھی پھر آن والا ہے کائنات کے اندر زندگی بسر کرنے والوں جب جوانی آ گئی تو سمجھیا ہی نہیں بڑھاپا کا جنہ مرضی لکا لے اپنے آپ کو مینٹین کر لے لیکن یاد رکھ لے سارے قاصد نے شاید تو کدی غور و فکر ہی اپنے آپ تے نہیں کیتا اے گلاں ساڈیاں یاد کرے سے جدو تنہائی اندر جا سے تینوں کہے شاکر نہیں مانا تے مڑ کے کوئی نہیں آ
ہونا۔ پھر اس وقت سیدنا سراقہ بن مالک بن جوشم اس جگہ تے پھر کہنے لگے کہ لوگوں ہن مینوں اپنی موت دا کوئی پتہ نہیں ہے، سانو بھی چاہیے ایک بے کعبہ دی قسمیں انہاں تے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی چند مہلتاں سن بشین گوئیاں جنی دیر پوریاں نہیں ہونیاں سی، لیکن ساڈے کول بالکل ایک لمحے بار وقت دا ٹائم نہیں ہے۔ حضرات ہر وقت ہی اپنے معاملات درست رکھیا کرو، اپنا زاویہ سیدھا کرو، اپنے سیدھا کرو، اپنے اندر جو کمیاں کوتاہیاں من اعتراف کر، جرت کر، ہمت کر، رب دے سامنے آ گر گڑا رو، اللہ واقعی میں ساری زندگی تیرا نافرمان رہا ہاں، تیتھوں دور رہا ہاں، عرشاں والیا ہن میں تیرا بندہ بن کے عرشاں والیا تیرے سامنے آنا چاہنا ہاں، مالکا میں اپنا اگلا سفر آسان کرنا چاہنا ہاں، میرے اللہ جنیاں میرے کول ہو گئیاں تو معاف کر دے، آئندہ انشاءاللہ میں تیرے اور تیرے پیغمبر دے حکمہ دے مطابق زندگی گزاراں گا، اور دعا بھی ایو کہ اللہ تعالیٰ سانو صحیح معنی دے اندر اللہ اور اس دے رسول دے احکامات دے عمل کرنے والا بنائے۔ میں جو گناہگار نے سنایا اللہ میرا سنانا تہاڈا سننا اٹھنا بیٹھنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور سنام دے اندر سنن دے اندر یقیناً کمیاں کوتاہیاں ضرور ہوئیاں، اللہ تعالیٰ درگزر فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔